عبداللہ غازی چور ہے، عبداللہ غازی چور ہے۔ صحافی کارکناں دے کئی مہینیاں دے واجبات ادا نہ کرن والے ادارے سٹار ایشیا دے خلاف ایمرا، ایمپرا، اینکا تے دیگر صحافی تنظیماں نے احتجاج کیتا۔ 1 سال توں ایہناں نے ساڈے جیہڑے سٹاف اے، جیہڑے ساڈے ورکر نیں، N L E, reporters, cameraman, copy editor, segment editor, پروڈیوسراں دی تنخواہواں روک کے رکھیاں نیں۔ آئے روز کوئی نہ کوئی بہانہ ایہناں دا چلدا رہندا اے، لیکن جھوٹ توں علاوہ کوئی نئیں آیا اج تک۔ اور چاند رات والے دن ایہناں نے صرف 5000 روپیہ دوستاں نوں، ساڈے ورکراں نوں عید دتی۔ انتہائی شرمناک مقام سی، اک تنخواہ وی مکمل نئیں دتی گئی۔ سیلری نئیں دیو گے تے ایہہ ورکر، جیہڑا کیمرہ مین اے، جیہڑا رپورٹر اے، جیہڑے تھلے دے لو طبقہ ہیگا، ایہہ کی کرن گے؟ ایس احتجاج لئی صحافی آگوآں نے سٹار ایشیا دے مالکان دی رہائش گاہ دا انتخاب کیتا تاں جے اپنے محلے وچ تے اپنے گھر دے بوہے اگے صحافی کارکناں دے نوحے سن کے خورے ارباں پتی مالکاں نوں شرم آ ای جائے۔ ایہناں نوں مسلسل ٹائم دتا گیا، فون وی کیتے گئے۔ ایہناں نے پہلے کہیا جی 2 مہینے the time دے دیو، 3 مہینے دا دے دیو۔ ہن اج پورا 1 سال گزر گیا اے تے ملازمین، ورکر، جنہاں دیاں تھوڑیاں تھوڑیاں تنخواہواں نیں، جنہاں دے گھر دا چولہا چلدا اے، اوہناں دا چولہا بند ہو گیا اے۔ اوہناں نوں تنخواہواں نئیں دے رہے، اوہناں دے واجبات نئیں دے رہے۔ آپ ایہہ بلڈنگاں بنائی جا رہے نیں، آپ ایہہ گارڈز رکھی جا رہے نیں۔ تے دکھ ایس گل دا اے کہ جیہڑا ملازمین، جنہاں دی محنت پسینے تے تسیں اپنا ادارہ کھڑا کردے او، اوہناں نوں تے تنخواہواں دے دیو۔ جتھے ایہہ رہندے نیں، ایتھے دے محلے داراں نوں اسیں دسنا چاہنے کہ ایہہ جیہڑے لوک نیں، ایہہ واقعی گندے انڈے نیں تے اج گندے انڈے تے گندے ٹماٹر جیہڑے نیں، اوہ ایہناں دے گھراں دے باہر سٹاں گے تاکہ ایہناں نوں ایتھے رہن دے وچ کوئی شرم عار محسوس ہووے تے ایہناں نے جیہڑے ورکراں دے پیسے کھادے نیں، ایہہ پیسے واپس دین تے لوکاں کولوں اپنی جان چھڈان۔ صحافی کارکناں نے سٹار ایشیا دے مالک دے بوہے تے گندے آنڈے تے ٹماٹر مار کے اپنے بھکھے ڈھڈ دا ساڑ مارن دی کوشش وی کیتی۔ پولیس دے اہم ذمہ داران وی موقع تے پہنچے تے اوہناں نے وی سٹار ایشیا دے مالکان نوں صحافی کارکناں دے واجبات ادا کرن دی تاکید کرنا چاہی، پر جواب ملیا کہ صاحب موجود ای نئیں۔ صحافی آگوآں دا آکھنا سی کہ ایس ٹوکن مظاہرے توں بعد وی جے صحافی کارکناں دے واجبات ادا نہ ہوئے تے اگلی واری ایس توں وڈا مظاہرہ کیتا جائے گا۔ تنخواہواں نہ دتیاں تے 15 تریک نوں ایہناں دے گھراں دے اندر کالک ملاں گے، انڈے ماراں گے، لیگل نوٹس دیواں گے، نیب چ جاواں گے اور ہر جگہ تے احتساب وی ہوئے گا تے دمادم مست قلندر وی ہوئے گا۔ صحافی کارکناں نے پولیس ذمہ داران ولوں اگلے چند دناں وچ سٹار ایشیا دے مالکان نال بیٹھ کے معاملات حل کرن دی یقین دہانی توں بعد مظاہرہ ختم کر دتا تے ایس عزم دے نال پرامن طور تے منتشر ہو گئے کہ صحافی کارکناں دا حق کھان والے مالکان وی ایتھے ای نیں تے اسیں وی ایتھے ای آں۔ کیمرہ مین نعیم احمد دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔